قرآن آندا ہے الذین ينفقون اموالہم، میرے یاراں دی نشانی ہے ينفقون اموالہم، انہاں نوں میں جنہ کچھ دے دتا ہے او اندے تے راضی ہو جاندے نے، باللیل والنہار سرا وعلانیہ، رات دیاں تریکیاں ہون یا دن دیاں روشنیاں، میرے یار میرے راہ اندر خرچ کردے نے، اور رات بھی نہیں ویندے دن بھی نہیں ویندے، ہر حال دے اندر اپنا مال میرے راہ اندر خرچ کردے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان ہے دنیا جہان تے اینی کوئی شے نہیں وددی، اینی جلدی کوئی شے نہیں وددی جنی جلدی صدقہ وددا ہے، جو دن چڑھدا ہے ودی جاندا ہے ودی جاندا ہے، دنیا تے اینی جلدی کوئی شے نہیں وددی جنی جلدی صدقہ وددا ہے، اس واسطے صدقہ کریا کر۔ جس ٹائم صبح دی جماعت ہو جاندی ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد فرماندے نے جس ٹائم صبح دی جماعت ہو جاندی ہے، اللہ پاک دا ایک فرشتہ آسمان والے منہ کر کے دعا دین لگ جاندا ہے، انج کر کے دعا دیندا ہے، آندا اللہ سونیا اج شام تکراں جیڑا تیرا بندہ تیرے راہ اندر آپدا مال خرچ کرے، جیڑا بندہ صدقہ دے تو ان دے کاروبار وچ برکتاں عطا کر دے، ان دیاں روزیاں وچ برکتاں پا دے۔ ایک نال کھلوتا فرشتہ آمین آکھی جاندا ہے، پھر نال دا فرشتہ بولدا ہے، اوہ صدقہ دینا معمولی گل نہ سمجھی، ایک فرشتہ آمین آکھی جاندا ہے، پھر نال دا فرشتہ بولدا ہے، آندا اللہ سونیا تو جنوں مال دے دتا ہے او آپ دے مال تے سب بن کے بہ رہا ہے، تیری راہ اندر خرچ نہیں کردا، یا اللہ تو ان دے کاروبار چوں برکتاں اٹھا لے، ان دیا روزیاں چوں برکتاں اٹھا لے، اس واسطے صدقہ کریا کر، فرشتیاں دیاں بددعاواں نہ لیا کر، اوے اللہ دی راہ اندر اتنا خرچ کریا کر۔ میرے پاک محمد دے کول ایک بندہ آندا ہے، آ کر کے سوال کردا ہے، اور سونیا مینوں صدقہ دے دیو، مینوں اللہ دے نام تے ایک بکری دے دیو۔ اینی گل سنی تے میرے پاک محمد دی اکھاں چوں پانی آن لگ پیا، نبی پاک صحابہ نو بلاندے نے، آندے نے میرے صحابی اس بندے نو نال لو، او دو پہاڑاں دے درمیان میریاں بکریاں چر رہیاں نے، او چاہے سوئے یا دوئے، او ساریاں دیاں ساریاں اس بندے دے اگے لا دیو، اس بندے دے اگے لا دیو۔ صحابہ فرماندے نے سونیا اے ہوئی گل تاں سمجھ نہیں آ رہی، اے ہوئی گل تاں سمجھ نہیں آندی، انہیں آ کے اللہ دے نام تے ایک بکری دا سوال کیتا ہے، تسی ساریاں دیاں ساریاں بکریاں اندے اگے لاندا کہہ رہے ہو، نبی پاک فرماندے نے میرے صحابی میں اس اللہ دے نام تے ایک بکری کیوں دیاں جس اللہ نے میرے تے انہیں انعام کیتے نے، میرے تے انہیاں کرم نوازیاں کیتیاں نے، میں اس اللہ دے نام تے ایک بکری کیوں دیاں، میں اس اللہ دے نام تے اپنا سارا مال قربان کر دیتا ہے۔